خطاب دیتا ہوں، میرے قصور سے آئے ہوئے مہمان، میری جماعت کا سرمایہ، محسن جماعت، پیکر اخلاص، ترجمان کتاب و سنت، میری مراد حضرت مولانا قاری صبغت اللہ حسن صاحب، یہ ایسے خوش نصیب ہیں کہ جب سے ہم نے سیرت امام معصوم صلی اللہ علیہ وسلم کی کانفرنس کی بنیاد رکھی، اس دن سے لے کر آج 5ویں سالانہ سیرت امام معصوم کانفرنس ہے، قاری صاحب نے ہر دفعہ اس کانفرنس میں حاضری دی۔ اللہ میری دعا ہے کہ قاری صاحب کی اس محبت کو قبول فرمائے اور اللہ دنیا آخرت کی ہر بھلائی عطا فرمائے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، نعرہ تکبیر۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ۔ تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العالم واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر، علی کل شیء قدیر، فعال لما یرید، یفعل ما یشاء۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں حبیب کبریا ولی بطا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آپ دی ذات بابرکت۔ انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ مالک العالم دی مقدس محلہ اعلی و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ اللہ مالک العالم میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ مالک العالم دی بھائی محسن دا اصرار ایسی، ورنہ میری طبیعت انتہائی خراب، تو میں کوشش کراں گا کہ 2-4 گزارشات کراں۔ رب کائنات نے اپنی کتاب مقدس دے اندر پردے دے 2 پہلو بیان فرمائے۔ پہلی بات، اللہ نے اپنی کتاب دے اندر فرمایا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، عورت اپنے گھر دے اندروں باہر نہ نکلے، کیونکہ عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے۔ اور دوسری بات، اللہ مالک العالم نے جو اعلان فرمایا کہ اگر کروں باہر نکلے تو کس طریقے نکلنا چاہیے، یہ 2 مسئلے اللہ نے کتاب مقدس دے اندر بیان فرمائے، اور اس مسئلے نو وضاحت نال امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں احادیث 70 دے قریب نے جڑیاں اس مسئلے نو کھل کے بیان کر دیا نے۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں 70 حدیث دا خلاصہ ہے کہ عورت دا معنی ہی پردہ ہے، عورت باہر نکلنے دی چیز ہی نہیں ہے۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے ترمذی دے اندر، ان عبداللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ بن مسعود آمنے کہ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا خرجت المرأة استصرفہ الشیطان، نبی پاک نے فرمایا جدو عورت کرو نکل دیئے تے شیطان انہوں استعمال کر دے، عورت حبال الشیطان، فرمایا کہ تے شیطان دی رسی ہے،
اور جدوں عورت والی شیطان رسی پھینکدا ہے نا تے بڑیاں بڑیاں دے ایمان رڑدے ویکھے، بڑیاں بڑیاں دے تقوی رڑدے ویکھے، بڑیاں بڑیاں دیاں پرہیزگاریاں رڑدیاں ویکھیاں، بڑیاں بڑیاں دیاں تہجداں ضائع ہوندیاں ویکھیاں۔ عورت ایک ایسا فتنہ ہے، سرکار مدینہ نے صحیح بخاری چ فرمایا فاتقوا الدنیا واتقوا النساء، نبی پاک نے کہ عورت بھی بہت بڑا فتنہ ہے، دنیا بھی بہت بڑا فتنہ ہے۔ تاں تے اللہ نے قرآن چ آکھیا وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ، عورت اپنے گھر دے اندر قرار پکڑے، عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے۔ عورت جدو کرو نکل دیئے تے بے حیائی دا دروازہ کھل دائے، عورت جدو کرو نکل دیئے تے فحاشی دا دروازہ کھل دائے، عورت جدو کرو نکل دیئے تے بڑے بڑے دیاں پگاں زمین تے آ جاندیاں نے، عورت جدو کرو نکلے تے بڑے بڑے دی اکھاں شرم نال جھک دیاں نے۔ تاں تے اللہ دا وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ، امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے صحیح بخاری دے اندر، مومنہ دی ماں امہ ایسا دیاں نے کہ امام کائنات کو خبر آئی اللہ دے نبی جی زید بن حارثہ شہید ہو گئے، اللہ دے نبی جی حضرت جناب عبداللہ بن رواحہ شہید ہو گئے، شہداء دیاں خبریں آ رہی نے، اور مومنہ دی ماں دیاں نے میں سرکار مدینہ نو ویکھیا ہے، دروازے دیاں دراڑا چو ویکھیا ہے، عینانی تذریفان، نبی پاک زارو کتار روئی جا رہے نے، زارو کتار روئی جا رہے نے، اور یہ سارا منظر میں کر دے دروازے چو دیکھے ہیں۔ کیوں کہ اللہ دا وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ، عورت اپنے گھر دے اندر قرار پکڑے۔ اگے جا کے میں نبی پاک نو دلاسا نہیں دیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب نہیں گئی، حالانکہ دروازہ مسجد نبوی تے کھل دے، اس واسطے نہیں گئی کہ قرآن دا وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ، عورت گھر دے اندر قرار پکڑے۔ نعرہ تکبیر، اللہ مصطفیٰ زندہ باد، نعرہ تکبیر، اللہ اکبر۔ تو جو ساڑھے معاشرے دا ماحول ہے، ایتے تے عورتاں نو گھراں دے اندر قرار ہی نہیں، عورت گھر دے اندر ٹک ہی نہیں سکتی، اور کوئی عورت خاص کر پنڈاں دے اندر تے پردہ ہی کیا ہے، پردے والے موضوع نو لوگ سمجھتے ہیں کہ شاید ایک دین دا حصہ ہی نہیں، اور بے پردگی ساڑھے ہاں گناہ تک نہیں ہے۔ اور امام کائنات دی بیوی مسجد نبوی تے نبی پاک نو سہارا تک دین نہیں گئی، دلاسا تک دین نہیں گئی، اور ساڑھے پاکستان سے جتے ایسی رہنے ہاں جناب پوسٹر دی زینت ہے تو عورت، ٹی وی دی زینت ہے تو عورت، اگر پوری فلم گھوم دی تے عورت دے گرد، کوئی ڈائجسٹ دکھے گا تو عورت دے گرد، کسے گڈی تے جاؤ تے عورت ہے، کسے دفتر دی زینت عورت ہے، بس دی زینت عورت ہے، کس جگہ تے تسی عورت نو عام نہیں کیتا، اگر کسے صابن دی مشہوریت عورت ہے، کسے چیز دی مشہوریت عورت ہے، ایتو تک بغیرتی ودی، ایتو تک بے حیائی ودی، امتحان دا دور ہے۔ اگر کسے دی بیٹی نے اچھی پوزیشن حاصل کیتی ہے، چوک کے اندروں دی بیٹی دی تصویر لگی ہے کہ میری بیٹی نے اتنے نمبر لینے، کیا اس دا نام پردہ سمجھ دے ہو کہ تیری بیٹی نو آج تک کسے نہیں ویکھیا تے جو نے نمبر لینے چوک تے تصویر ٹنگی ہے کہ فلاں دی بیٹی نے اتنے نمبر آئے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ ماری رکھو، قاری صاحب نو کوئی تھوڑا یہ دلاسا بھی مل جائے، گلا ٹھیک نہیں، گلا تو مرابل ہوئے تو بندے دا واسی نہیں۔ تو خیر جڑی بات میں کر رہے ہیں، امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دین کیا ہے؟ کیا تیری بیٹی نے سارا نالو انوکھے نمبر لینے، تیرا نام بھی درج ہو سکتا ہے، اس بچی دی تصویر کیا چوک کے چسپا نہیں ہے؟ تیری غیرت کتھے گئی، تیرا دین کتھے گیا، تیرا اسلام کتھے گیا، تیرا حیا کتھے گئی، تیری شرم کتھے گئی؟ کیا تو اپنی بیٹی دی تصویر لوگوں کو دکھائیں گا؟ اخبار تے کسی دی بیٹی دی آ رہی، پوسٹر تے آ رہی، کیا اس چیز نو تسی پردہ سمجھ دے ہو؟ انہاں لوگوں نو سمجھاؤ کہ پردہ کیا ہے۔ اگر تینوں بات سمجھ نہیں آئی تو کسی میلے تے جا، کسی عرس تے جا جتھے عورتاں سر تو دوپٹے لا کے نچدیاں نظران، تمال پاندیاں نظران، اور جناب ڈول دی تھاپ تے تھر تھراندیاں نظران، کیا انہاں وال کھلن والی عورت نو دسو گے کہ پردہ کیا ہے؟ کسی میلے تے عرس تے جڑی ڈول دے اگے تمال پاری اینو دسو گے کہ پردہ کیا ہے؟ نبی پاک دی شریعت کیا ہے؟ نبی پاک دا دین کیا ہے؟ قرآن دا وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ، عورت گھر دے اندر قرار پکڑے، تسی ڈول اگے نچاؤ تے پکے مسلمان۔ ساڑھے پاکستان کے پردے والے مسئلے نو لوگ گل ہی نہیں سمجھتے۔ امام کائنات محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے اتنے شہراں دے اندر بازاراں دے اندر عورتاں ویکھو سرے عام اور حسبون المعطر اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے ابو داؤد کے اندر ترمذی کے اندر نسائی کے اندر امام کائنات محمد الرسول اللہ نے فرمایا کہ دنیا والے ذرا سنو نا اپنی بیٹی دی عزت دی حفاظت کر اپنی بیٹی دی عصمت دی حفاظت کر اپنی بیٹی دے پردے دی حفاظت کر ورنہ میں محمد الرسول اللہ دا فتویٰ ہے نبی پاک جی توڑا کیا فتویٰ ہے سرکارہ نے اذا خرجت المرأة نبی پاک نے فرمایا ایوم امرتن اذا استأثرت فمرت بالمجلس فیجد ریحها فہی زانیہ نبی پاک نے جدوں کو عورت سکروں میں پردہ نکل دی ہے حسبون المحتروں کے نکلی ہے بن سور کے نکلی ہے چاہے کسے خطیب دی بیٹی ہے کیا کسے ادیب دی بیٹی ہے کسے چودری دی بیٹی ہے کسے وڈیرے دی بیٹی ہے کسے نمبردار دی بیٹی ہے کسے فلاں صاحب دی بیٹی ہے سرکارہ نے فاہیہ زانیہ اے عورت زانیہ عورت ہے زانیہ عورت ہے یہ ساڑھے پاکستان جڑا ماحول ہے یہ بندے نو جیا خوشبوواں نہیں لاب دیاں جڑیاں عورتاں لا دیاں بندے بچارے تو لائیاں ہی کدی نہیں انہاں تو پٹے پان تو فرصت ہی نہیں خوشبوواں تو دیاں نے عورتاں واسطے پرفیوم ہوندی عورت واسطے جس بازار چلیں گے ہلے آ رہے ہیں اس قوم نو دسو کہ پردہ کیا ہے اس قوم نو دسو کہ دین اسلام کیا ہے امام کائنات محمد الرسول اللہ بلکہ تسی غصہ نہ کرو نا کوئی میرے رنگا مولوی جی تو ایک مسئلہ بیان کیا تھا وہ مسئلہ جمعے سے بیان کر رہے ہیں کہ بھائی کوئی عورت جدو آئے کہ انہوں اپنا خوشبو لگا کے مسجد نہ آئے میک اپ دا سامان تھپ کر کے مسجد نہ آئے کیونکہ نبی پاک دی ابو داؤد دے اندر حدیث ہے کہ جڑی عورت میک اپ دا سامان تھپ کے آئے خصبون المحتر ہو کے آئے چاہے نماز جمعہ پڑھنا ہے چاہے نماز عید لم تقبل لہا صلاۃ اللہ دی نماز قبول نہیں کرتا حتیٰ تک تسیلا سرکارہ نے جنی دیر تک کو غسل کر کے نہ آ جائے دوبارہ ان لٹر پٹر تا حسبون لگا کے نہ آ جائے نہ ان دا جمعہ قبول ہے نہ ان دی نماز قبول ہے حتیٰ تک تسیلا اگر ان دی سرہ دیکھنی تو اون المعبود اٹھا کے دیکھو اگر ان دی سرہ دیکھنی علامہ خلیل احمد سہارنپوری دی ابو داؤد دی سرہ بذل المجہود اٹھا کے دیکھو فرمایا کہ حتیٰ تک تسیلا جنی دیر تک غسل نہ کرے نہ نماز قبول ہے نہ عید قبول ہے نہ جمعہ قبول ہے اسے جمعے بھی ہوندے نے عیداں بھی ہو جاندیاں نے عیداں والے دن ویندے ہو کوئی ایسی عورت دکھاؤ جڑی عید پڑھن جائے تو انہیں میک اپ نہ کیتا ہوئے ہوندی کس طرح عید ہوندی ہے اور جنہ کران دے اندر ماحول ہے یہ بندے بھی چپ کر کے بیٹھے ہوئے کدی کسی آکھیا بھی عید پڑھن جانا انج دا منہ کر کے نہیں جانا اے سرخی پاؤڈر تھپ کے نہیں جانا بن سور کے نہیں جانا نبی پاک دا دین ہے نبی پاک دا حکم ہے اے اتار کے جاؤ او بڑیاں ہیں نا تو بڑیاں اوور نے اے تے بیچارے ہوندے نا انہیں ایک کی دابا لاؤنا انہوں نے کہا بے سال بعد عید آئی نہ تینوں اگلا پتہ نہ پچھلا پتہ ان دی مسیطے آ بریک لگے یہ اتھے انج کر کے بیٹھا ہوندہ جو میں دم کرانا آیا ایک نہیں پھر بولتا ایک دابا لگا تو جے میرے رنگا مولوی انہیں خطبہ دیتا نہ دے مولوی صاحب دی بڑی نے لپسٹک لائی پونڈر شوڈر تو انہوں آدھیاں سننی کی آدھا پیا تیرا بندہ جمعہ بڑھا رہے ہیں نا انہیں ایمیں کر دے انہوں کی پتہ انہیں لگا رہن دے انہوں تو سی اندازہ لگاؤ نا جدو گھران دی تربیت اس طرح دی بن جائے اور دن رات جلسے سن دے اور تقریرہ سن دے کچھ اپنے آپ نو بدل کے بھی تو جاؤ اپنے گھر دا ماحول چینج کر اپنی بیٹی دا ماحول چینج کر اپنے آپ دا ماحول چینج کر اگر تو اپنے ماحول کو چینج نہ کر سکیا تیری بیوی بے پردہ تیری بیٹی بے پردہ تیری بہو بے پردہ تے کل قیامت نو کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ جدو اللہ دے سامنے کھڑا ہوئے گا تیرے کل جواب کی ہوئے گا اللہ نے تینوں پوچھنا ہے بیٹی تے تیری ہے او کردہ مالک تے تو سی نا پر اتھے کرے کی کوئی اتھے تو پورا ماحول ہی خراب ہو گیا
پورا ماحول ادھر تو پردے دی بات کر دے ہو ساڑھے پاکستان دے اندر ماحول انجدہ ہے خاص کر تسی بڑے شہرہ دے جاؤ لاہور چلے جاؤ یا اس تو بڑے کو فیصلہ آباد ہی چلے جاؤ ادھر تو بعد ہی پتہ ہی نہیں لگتا بڑی کیڑی تے بندہ کیڑا ہے سارا صحابی برابر ہوئے منڈے نے بھی منہ شو مننے ہوندے نے انہاں بھی مگر ایڈیاں ایڈیاں پونیاں پائیاں اوڈے وال عورتاں دے نے اوڈے انہاں دے نے پتہ ہی نہیں لگتی کڑی کیا ہے منڈا کیا ہے اس حد تک بغیرتی ہے کڑیاں مرد بننیاں چاہدیاں نے تے مرد کڑیاں بننا چاہتے ہیں عورتاں نے لباس ٹائٹ پایا ہے اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کتاب اللباس صحیح مسلم دے اندر نبی پاک نے فرمایا کہ صنفان من اہل النار نبی پاک نے فرمایا دو قسمہ جہنمیاں دیا نے لم اراہما جڑیاں میں محمد نے نہیں ویکھیاں سرکار مدینہ نے میرے تو بعد ویکھو گے صحابہ نے سرکاروں کیڑیاں دو قسمہ نے فرمایا نساء کاسیات آریات مؤمنات مائلات نبی پاک نے فرمایا قرب قیامت فتنے دے دور دے اندر اجدیاں عورتاں دیکھو گے نساء کاسیات آریات کپڑے پہن دے باوجود برہنہ تے ننگیاں نظر آن لباس اتنا باریک ہے پورا جسم نظر آ رہے ہے براس اتنا ساٹ ہینڈ ہے بازو نظر آ رہے ہیں ایوی بازو نظر آ رہے ہیں لباس اتنا ٹائٹ ہے جسم دے عذا واضح ہو رہے ہیں نبی پاک نے فرمایا مؤمنات مائلات کرو بن سور کے نکلن گیا میک اپ دا تھمان سب کے نکلن گیا نبی پاک آکھیا جنہیں جہنمی ویکھنا ہے انہاں عورتاں نو ویکھ لو کنے آکھے کسے مولوی دا فتوی ہے امام کائنات نعرہ تکبیر شان مصطفیٰ شان قرآن نعرہ تکبیر جیتے نبی پاک نے ایک تعریف کی تھی کہ جہنمی اور جنہیں ویکھنا ہوں دی نشانی کیا ہے لباس باریک جسم نظر آئے لباس ساٹھ دا بازو تک نظر آئے تجھے دیکھو لباس ہاں بازو نے پورا بازو نظر آ رہے ہیں انہوں نے کون دسے کہ پردہ کی ہے گلبہ دیکھو گلمہ اتنے تک کھلا نظر آ رہے ہیں اسی در نکیا ہوں نے اپنیاں ماں نو ہندے نے انہاں دا گرے گلمہ ہوں دا سی وہ بچاریاں سیر وچ کھچ کھچ کے باڑ دیاں سی سیر نہیں سی باڑ دا بڑا گلمہ فٹ ہونا نا اس طرح نے گلمے سی وہ غیرت مند ماما ساننا وہ تو کوئی غیرت ہے سی حیا ہے سی وہ تو کڑی سیروں ننگی بیٹھی ہوں سی نا کار وڈا پر آ گیا ابا آ گیا انہوں دروازہ کھلیا نا دوپٹہ سر تیرے انہوں ناس کے کمرے جوار جانا ابا آکھے گا سیروں ننگی بیٹھی کدی غیرت اتنی زیادہ حیا اتنا زیادہ الحیاء من الایمان سرکاران نے حیا ایمان ہے الحیاء لا یاتی الا بخیر نبی پاکم نے حیا سراسر خیر ہے ہون حیا کیڑا رہے گا ہون تے ابے دے سامنے کھلے وال نے ابا بھی ہو جائی ہو گیا ان دی بھی غیرت گورت مر گئی نہ ویکھ بازو بیٹی دے کھلے نے کوئی ٹینشن نہیں لینا گلمہ کھلا ہے میں کہہ رہا کہ انہوں نے گلمے اتنے تک فٹ جڑیاں ساڑیاں ماما سی تے ہون گلمے تو پنڈا جے بڑھنے ہی نہیں وہ شہرہ سے تیار ہو گیا سپیشل دکان ہے جیتے صرف گلمہ ہی بڑھے گا تو جے کو سادہ جا بندہ لے آجو وہ گلمے ٹنگے کھڑے انہوں ہی نہیں پتہ لگنا ہے منہ کیڑے پاسے انہوں نے گلمہ ہے انہوں نے گلمہ ہے انہیں کہ زیپ لگی دو وہاں پاسوئی کھول جاتے ہیں ہن ایڈے ڈے گلمے نے انہاں مائیاں دا سر نہیں سی لنگتا انہاں دے گلمے جو بچے لنگا رہا ہو چھوٹے چھوٹے اس طرح دے بڑے کیا مسلمان دی بیٹی ہے کیسا کردار ادا کر رہے ہو کیسا کریکٹر اسی لوگ پیش کر رہے ہیں نبی پاک دے دیوانے تے نبی پاک دے متوالے سرکار اندرے جنہیں جہنمی عورت ویکھنا ہے انہوں ویکھنا تاہتے میں کہا بھی پینٹا چھنٹا کڑیاں نے پائیاں نے پتہ نہیں لگتا ہے کڑی ہے کہ منڈا ہے میں ایک دفعہ گل کی تھی لاہور میں قصوروں فجر دا درس دے کے آ رہا سی تے میں اتھے آیا نا پی ایس او دا پمپ پہ اچ برجی کول میں اتھوں گڈی ہوا بنان لگیا میں نے یار ہوا چیک کر میری عادت ہے کہ میں تھلے اتر کے ہوا چیک کرائی
پتا کی ہے انہیں لاہور والے نے نا وہ ایویں ہی چیک کر کے جی پوری پوری ہے پوری جاؤ چیک چک نہیں کر دے تو خیر میں تھلے اتر کے چیک کرائی نہ ہوا جدوں میں واپس گیٹ والے پاسے آیا تو اتنے انہیں ٹروزر پایا ایڑا سی اے کا ٹروزر نہیں ہوتا کھلاڑی پاندے کرکٹ بال انہوں نے منہ پرا نو دی گڈی شاید پنچر سی وہ گیٹ اگے کھڑی میں ہمیں انہیں گیٹ تو پرا ہوئے گا تو گیٹ کھلے گا میں وہ منہ آندا پرا سی میں کانڈ تے ہاتھ لایا میں پا جی ذرا سائڈ تے ہویا جی میں انہوں سائڈ تے کی انہیں میرے حل کی وہ میں نو ویک کے نا ایک بندے نے کٹنگ کرائی ہے انہیں سی اے دا ٹروزر پایا ہے تو میں مگروں دی کانڈ تے ہاتھ لا کے ہی کہنا سی بھی پا جی سائڈ تے وہ میرے حل منہ کر کے نا ہاتھ ضرور لینا سی تے منہ نال نہیں سی کہہ سکتے اچھا میں نو پھر بھی نہ پتہ لگا میں آکھیا بھی کی تو اٹھ جی پا جی کرنٹ آیا ہے ہاتھ ہی لاتے ہیں کی ہو گیا ہے وہ میں نو پھر انہیں آکھیا انہیں جی منہ سنبھال کے گل کرو پھر میں نو پتہ لگا بھی یہ تو کڑی ہے یہ تو کوئی عورت ہے میں نو جڑا وٹ چڑھا میں تینوں غیرت نہیں آندی تینوں شرم نہیں تینوں حیا نہیں تم میں نو کہنی ہے اپنا لباس دیکھ اپنا آپ دیکھ وہ تو کوئی بھی بندہ دھوکہ کر سکتا ہے تو عورت ہے یا مرد امام کائنات نے ایسی عورتوں تے لعنت فرمائی ہے جڑی بندے نال مشابہت پیدا کر دیا تے تھے انہاں عورتوں نوں کون دسے ایتھے یونیورسٹیاں تک جاؤ پینٹاں شینٹاں نظر آندیاں یونیورسٹی دا ماحول ویکھو تے انج لگدا جویں امریکہ چ آ گئے ایسا یونیورسٹی دا ماحول یہ انہاں لوکاں دیاں بیٹیاں نے جڑیاں ایتھے آ کے پٹے لئی پھردیاں نے تے یونیورسٹی جا کے سارا کچھ لائی پھردیاں پنڈ آ کے انج بندیاں جویں سات تجاں کر کے آئیاں تو جی یونیورسٹی جا کے دیکھو اسے عورت اسے بیٹی نو جا کے دیکھو انہوں پتہ ہی نہیں دوپٹہ کی پینٹ شنٹ پا کے ماحول ہی ہر پیدا کی تھے تو خیر امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میں حدیث بیان کر رہی ہوں فرمایا کہ وہ پہلی بات قرآن نے دسی وَكَرْنَ فِي بَيُوتِكُنَّ اور میں طبیعت دی خرابی دے پیش نظر دوسرا پہلو بیان کرانگا بات مختصر کرانگا وَكَرْنَ فِي بَيُوتِكُنَّ پہلی بات ہے کہ عورت گھر دے اندر قرار پکڑے عورت کرو نکلن دی چیز ہی نہیں ہے تاہتے اللہ نے فرمایا کہ عورت گھر چ قرار پکڑے اور فرمایا جب نکلنا ہے تو کیویں نکلنا ہے قرآن نے دسیے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفنا اللہ دا میرے محبوب اپنی بیٹیاں نو آکھو بیویاں نو آکھو مومنہ دی عورتاں نو آکھو جدو کرو نکلن تے لمیاں چادراں لے کر کے نکلن ہاتھ چھپا کر کے نکلن پیر چھپا کر کے نکلن چہرہ چھپا کر کے نکلن یدنین علیہن من جلابیبہن اے تفسیر بیان کی تھی عبیدہ سلیمانی نے اے تفسیر بیان کی تھی عبداللہ بن عباس نے اے تفسیر بیان کی تھی ابو بکر جساس نے احکام القرآن دے اندر اے تفسیر بیان کی تھی حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر دے اندر اے تفسیر بیان کی تھی معلم التنزیل دے اندر امام بغوی رحمت اللہ علیہ نے یدنین علیہن اے تفسیر بیان کی تھی امام قرطبی نے جامع احکام القرآن دے اندر اے تفسیر بیان کی تھی امام فخر الدین رازی نے تفسیر کبیر دے اندر کہ یدنین علیہن من جلابیبہن ہاتھ چھپا کے نکلے اور اے تفسیر بیان کی تھی تفسیر روح المانی دے اندر سید محمود علوسی بغدادی نے کہ عورت کرو نکلے تے ہاتھ چھپا کے نکلے چہرہ چھپا کے نکلے پیر چھپا کے نکلے ہونے تھے دسو بھائی یہ تھے کنوں پردہ کہو گے یہ تھے پردے دے ڈیزائن ہی بڑے پردہ تے نہ چہرہ چھپیا ہے عبداللہ بن عباس یہ تفسیر بیان کر دے سی وہ پورا چہرہ لکا گئے وہاں دے سی ایک آنکھ چو عورت ویکھے اے پردہ ہے یہ تھے پردہ کی ہے ڈاکوں والا پردہ ہے ایک پردہ ہے دوجا پردہ کی ہے ناک تو تھلے صرف ہونٹاں دا پردہ ہے پردے دیاں ورائٹیاں ہی بڑی ہیں اپنی مرضی دا پردہ ہے ہاتھ چھپا کے نکلو اچھا کہیں دے ہاتھاں ہاتھ تصور ہی کرو جنہ کو منہ نہیں ٹکیا جاتا انہاں ہاتھ کتوں لگانے نے بھائی انہاں پیر کتوں لگانے نے تے اے عورت پوری فتنہ کیویں اچھا کسی عورت نے چہرہ پورا چھپایا ہوئے ان دے ہاتھ نظر آ رہے ہوں نا تے کئی ایسے لانتی خبیث ہوندے نے ہاتھ ہی ویکھی جاندے نے کوئی شاید نظر ہوندی ہوئی ہے
یعنی ایسی چیز اگر عورت دا پیر نظر آ رہا ہوندے ہاتھ نو کیوں نہ پیر ہی ویکھی جان گے بھی کچھ تو نظر آ رہا ہے. چلو انہوں غیرت نہیں آ رہی تو تے غیرت کرنا اور تو تے اپنا ہاتھ چھپا کے نکل. شریعت آخری کتنے لکھی ہے صحیح بخاری عبداللہ بن عمر حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان المحرمۃ لا تنتقبوا ولا تلبسوا القفازین. نبی پاک نے فرمایا احرام والی عورت اپنے ہاتھ نہ چھپائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حج دے موقع تے حکم صادر فرمائے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیوں کیا ہے کہ نبی پاک دے دور دیا عورتاں ہاتھ چھپا دیا سی. ولا تلبسوا القفازین اگر ہاتھ نہ چھپا دیا تو نبی پاک کیوں کہتے ہیں نبی پاک دے دور دیا عورتاں پیر چھپا دیا سی. ایتھے پیر والی تو گل ہی گل ایتھے تو تاری الٹی لگی الٹی پاکستان سے. شریعت آندھی کہ مرد اپنی چادر یا شلوار گٹیاں دوتے رکھے. مرد کتے رکھے گٹیاں دوتے. ایتھے پٹھی دار لگی ایتھے بڑیاں دیا گٹیاں دوتے بندیاں دیا تھلے تھے. میں ہے دو میں ایک تجھے نو غیرت تو آندے نے تیرے والا کام میں کیتا ہے میرے والا تو کیتا ہے. انہیں پہنچے لو میں بڑیاں تے ادھر تو بندہ ہے تو آواسو انہوں آندے نے جن نے ادھی پنڈلی تے رکھیا ہوئے اے کیڑا پجامہ ہے اکھے جی صوفی پجامہ ہے. میں صوفی والے پجامے تو اڈے الگی لین گئے نے بھائی جڑا صوفی پجامہ ہو گیا. یعنی تسی اندازہ لہا کہ جتھے عورت دی پیر تک نظر نہ آئے ہوتی ہوں دی پنڈلی نظر آئے تو غیرت چاہیے دی. بندے دی پنڈلی نظر آئے انہاں دی شلوارہ ہی ماشاءاللہ بڑیاں تھلے پیر بھی نہیں نظر آ رہے. کئی بندے میں آنا ہونا مسجد سے ہوندے نا مسجد تے شلوار اتے رکھنی چاہیے. کبیرہ گناہ ہے نا. تو کئی بندے پتہ کی مسیطے پڑھن لگے دوروں گڑوس سے دین دے جیم بلاؤں دے. میں پا حجی مسیطے کو ڈانگا والے بیٹھے نے جڑا تینوں ڈر لگتا ہے تو نماز پڑھتے جان کے تو پھر تھلے. تو کئیوں نے پوچھو تو اللہ دے بندے آئے تو کبیرہ گناہ ہے. اب میری سلوار 33 انچ پلا کی میں تھلے جائے انہوں پوچھ تیری اینی تھلی کیوں تو بتا کو کی آنے ہے مولوی جی سوری کو نہیں لگ دی میں تو کی چرس پینا ہے اور تو پانگ پیتی تیری شلوار تھلے جائے تو سوری نہیں لگ دی. اندھا تیری شلوار تو اتر جائے تو پھر بھی پتہ نہیں لگے. اتنا تو بندے نو سینس ہونا چاہیے نا. اتنی تو سوچ ہونی چاہیے. کبیرہ گناہ ہے. نبی پاک نے فرمایا انی جگہ جہنم چے ہوئے اور جن دی چادر شلوار تھلے انی جگہ کتھے ہونی تو تسی جنت جانا کہ جہنم سے. تے آج میرے نال وعدہ کرو آج تو بعد کسی دی شلوار تھلے نہیں جائے گی گٹے چادر تھلے نہیں جائے گی. اور سرکار مدینہ دا فرمان ہے میرے محبوب دا فرمان ہے گناہ کبیرہ ہے کبیرہ. یہ تو تسی کر سکتا وہ جناب اتنے نعرے لاندے نے لوگ پاکستان کے اسلام نہیں آ رہا تو میں کئی لوگ ویکھے جڑے اسلام دے نعرے لا رہے ہوندے انہاں دی شلوار بھی اتنی تھلے ہوندی. میں تیرے کو شلوار اتنے نہیں ہوندی تو اسلام دا ٹھیکیدار بنے. امام کائنات محمد رسول اللہ ترد نہ نکلے تو مڑکی میں لاواں ہو سکے کوڑے رون نال چپ چنگی. بھائی محسن میرے پاس ہوئے میں اپنے اتنے نہ بڑا جبر کر رہا تو میرے کو ترد لیندی ہوئے تو میں انہیں سال ترد لاندا پیا تے اج کڑا لکائی کھڑے. مسئلہ ہے کہ میرے گلے دے واسطے دی گل نہیں. مینوں جدوں سٹارٹ کیتا ہے تو میں سمجھ رہا سا کہ شاید میں 2 منٹ بعد بند کر دینا میری آواز ہی نہیں نکلنی. تو چلو اللہ نے اینا میسج تواڈے تک پہنچا دیتا ہے تو میں ہور 2 گلاں کر دینا. امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت کیا ہے؟ پہلی بات ہے کہ عورت کرو نکلے تے ہاتھ چھپا کے نکلے، عورت کرو نکلے تے چہرہ چھپا کے نکلے. تیسری بات ہے کہ عورت کرو نکلے تے پیر بھی چھپا کے نکلے. دلیل کیا ہے؟ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی ام سلمہ نے سوال کیتا اللہ دے نبی جی مرداں نوں تے اپنی چادر سلوار اتے رکھنی چاہیے تے عورت نوں نبی پاک نے فرمایا کہ عورت نوں گٹے تو ایک گٹ تھلے چادر رکھنی چاہیے. تے مومنہ دی ماں نے سونیا اگر ایک گٹ چادر یا سلوار تلے رکھن تو بعد اگر عورت دا پیر نظر آئے تو پھر سرکار دے نے یجعلو زرا ایک ہاتھ کپڑا لمکائے پر عورت دا پیر نظر نہیں آنا چاہیے. اندازہ لگا رہے ہو؟ اور سرکار دے نے ایک ہاتھ کپڑا ہاتھ ہی نہ ہونا ہے ہاتھ کپڑا لمکائے
عورت دا پیر نظر نہ آئے، جڑی شریعت عورت دی اتنی حفاظت کرے کہ دا پیر نظر نہ آئے، دا بازو نظر آئے تو کیوں، دا چہرہ نظر آئے تو کیوں، دا سر نظر آئے تو کیوں، دی پنڈلی نظر آئے تو کیوں؟ کیا اس چیز لو تسی دین سمجھتے ہو؟ شریعت نے اتنی حفاظت کیتی ہے کہ عورت دا پیر تک نظر نہ آئے۔ پھر عورتاں انہاں کپڑا تھلے رکھ دیا، انہاں کئی عورتاں نے آکھے دیو پلیت جگہ تے لگ کے پلیت ہوندہ ہے، کیونکہ کپڑا ہی انہاں تھلے۔ سعودیہ سے دیکھو، سعودیہ دے کچھ لوگاں دے اندر ہے چیز جڑیاں حرم سے عورتاں ہوندیاں، انہاں دے کپڑے او برخے زمین تے گھسیٹ رہے ہوندے نے انہیں تے ساڈے ایتھے تے یہ چکر ہی نہیں ہو سکتا۔ اس دور چ عورتاں نے آکھیا سرکار اے اسی کپڑا جڑا انہاں تھلے کیتا ہے نا یہ پلیت جگہ تے لگتا ہے، تے ساڈے رنگا ہوندا انہاں آکھنا سی چلو مڑو تاں کر لو، جے پلیت تے لگدا پیا تے مڑ خراب ہوندا پیا وت چک لو۔ فرمایا نہیں، اگر پلیت جگہ تے لگدا ہے تے لگن دیو، کیوں یتاخرہ ما بعدہ، سرکار نے جدو پاک جگہ تے لگے گا آپ پاک ہو جائے گا، پر عورت دا پیر نظر نہیں آنا چاہیے۔ جس عورت دے پیر تے اتنی شد و مد ہے تے جناب تسی دوست دیکھو، آج کل تے میڈیا دا دور ہے، موبائل دا دور ہے، واٹس ایپ دا دور ہے، ڈائریکٹ ڈائلنگ، ڈائریکٹ رابطے، اور اس بے پردگی نے اتنا طوفان کھڑا کیتا ہے، ینگ لڑکیاں نو طلاقاں ہو جاندیاں نے، شادیاں نویاں نویاں، کئی 4 بچیاں والیاں، اور نسدیاں نے کیوں؟ اے سارا اے بے پردگی دا کمال ہے۔ ہن تو بے پردگی آسان ہو گئی نا، ویڈیو کالاں نے بے پردگی آسان ہو گئی۔ امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لا تسافر المرأة، نمبر 1 کہ عورت کرو نکلے، ہاتھ چھپا کے نکلے، پیر چھپا کے نکلے، اپنا چہرہ چھپا کے نکلے۔ اگلی بات نبی پاک نے کو عورت کرو کلی نہ نکلے، انہاں محرم نال ہونا چاہیے۔ تے ساڈے ایتھے انہاں تے موجاں نے شہر جاندیاں تے کلیاں خریداری کرن تے کلیاں، تے بندہ آکھے اللہ دے بندیا تیری بڑی کلی گئی، ہو سکے مولوی جی انج کڑا کو منہ کھاندا پھر اس کو کھا جانا کسی کو، میں کھاندا تے نہیں، مینوں نہیں پتا، پر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا العینان تزنیان، نبی پاک نے اکھاں بھی زنا کر دیا نے، نبی پاک نے کوئی سرے بدار چہرے تو ننگی جائے گی، وزناہم النظر، اگر کسی دی نظر پہ گی تو او دے نال انہیں اکھ دا زنا کیتا ہے۔ اکھاں کی کر دیا نے تے اکھاں دا زنا تے بڑا ہے، اکھاں دے سامنے تے پھر بڑے بڑے زانی ہو گئے۔ سرکار نے آکھی عینان تزنیان، کیونکہ پاکستانی لوگ یہ تے ویندے کدھر نے تے ٹردے کدھر، کئی باری این منہ چکیا ہوندا تے لگا جان دے، پتہ ہو تو لگتا ہے کہ کسی بڑی مائی تے ٹھک جاوے، وگواں دی پتر پریڑے ہو کے انہا ہویا، میں اماں جی انہا تاں تے تیرے چ لگ گیا، جنہ نہ ہوندا تے پھر تیرے چ کیویں لگے جاندے کسی سائیکل والے موٹر سائیکل تے ٹھک بجدے، منہ ادھر چکیا، اس بغیرت دی نظر ہی اور پاسے۔ کیا تیرے گھر کوئی بہن بھو نہیں، ہمشیرہ نہیں ہے، خالہ نہیں ہے، پھپھو نہیں ہے، تینوں غیرت نہیں ہوتی؟ اتنے دے ماحول ہی ہو گیا بھائی۔ دعا کرو اللہ ساڈے ایمان دی حفاظت فرمائے۔ اج تسی پردے والا دروازہ، بے پردگی دا دروازہ بند کرو نا، پنڈاں دے اندر شہر دے اندر تے ادھا زنا کر جائے گا، سارا بے پردگی دا کمال ہے۔ امام کائنات محمد رسول اللہ کلا نا، صحیح بخاری دی حدیث ہے، صحابی آیا، ادھا نام حزبے چ لکھی ہے، حزبے چ اما سرکار میرا نام مجاہدہ چ لکھی ہے، میری بیوی حج تے چلی ہے تے دسو، نبی پاک نے نانا پروانیا او غزوہ رہن دے، جہاد رہن دے، اپنی بیوی دے نال جاؤ، نو کلیاں حج تے نہ جان دے۔ صحابی دی بیوی کلیاں حج تے نہیں جا سکتی، یہ تے میلے ویکھن کلیاں جانیاں نے، عرصاں درباراں تے کلیاں جانیاں نے، اللہ دے گھر کلی نہیں جا سکتی، تے کلیاں شہر جان تے کلیاں۔ اس چودھری دی ویلنے جے ماں آئی ہوندی ہے فوتگی تے جاوے انہوں آدھا تو لگی جا افسوس کر رہا، مڑ میں تو مصروف ڈاڈا جا ہی نہیں سکتا۔ انہیں آکھیا کلا میں کلی جاؤں، وہ سکے لائی تو رکشے تے بانا ہے، اگو باس تے بانا ہے، اگو جا لانا ہے، وہ 70 بندے نہ رگڑ دی جاوے، تیری سیرت رو کڑا سیکا لگتا ہے، تینو غیرت ہوئے تے تو نہ کلے کلی،
कली कली है, शादी ते भी कली। मैं शादी ते भी कली गलती, उस आखे दी गल ही कोई नहीं। मेरे दादे तो उनके दादे पग बिठाई हुई आपस से, साडा तो घर ही इक्का बनया हुआ है। मैं आखे इको घर की मतलब होंदा है भाई, मैनू भी कुछ समझाओ। अच्छा मैं बड़ी बड़ी सुनना सा, मेरे दादे तो उनके दादे पग बिठाई हुई है, साडा तो घर ही इक्का बनया हुआ है। मैं फैसलाबाद तो जुम्मा पढ़ाना आंदा सी, ठीक मोड़ हुण उत्थे पुल बन गया, अगे फाटक होंदा सी, ओ टियोटा फाटक बंद सी, रुक जांदा सी। खैर उदों मैं टियोटे च सफर करता सी, बड़ी पुरानी गल है। तो मेरे मगर दो माइयां गल्लां करना, उदों मैनू इको घर दे खुलासे दा पता लगा। वो किते अपनी रौह च लगियां ना, फाटक बंद सी। उन्हें आखे जी साडा उन्हां दा तां ताल्लुक ही बड़ा है, कोई विच निंद विचार ही कोई नहीं। मेरे दादे तो उनके दादे पग बटाई हुई, साडा तो हिक्का घर बनया होया। उन्हां दियां चोरियां साडे अल्ले, साडियां चोरियां उन्हां दे अल्ले, उन्हां दे चोर साडे अल्ले, साडे चोर उन्हां दे अल्ले। मैनू उधर पता लगा कि बगैरत खाना को बनया है, इको घर नहीं बनया। उधर मैनू पता लगा कि बगैरत खाना बनया, पर्दा ही नहीं। उन्हां दियां कुड़ियां साडे अल्ले ते साडियां उन्हां दे अल्ले, ते उन्हां दे चोर साडे अल्ले, साडे चोर उन्हां दे अल्ले, साडा हिक्का घर बनया होया। इहनू तुसीं इको घर कहंदे हो? ये बड़ियां पग्गां वटांदे हो, कमाल हो गई। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ला तुसाफिरुल मरआ, नबी पाक ने सहाबिया अपनी बीवी नू कल्लियां हज ते ना जाण दे। सहाबी दी बीवी हज ते कल्ली जा सकदी? इत्थे कई उमरे कल्लियां कार होंदियां ने। वो आंदे ने जी मौलवी जी उहदे नाल जावन वाला कोई नहीं है, ते मैं आख्या ना जावे, किहड़ा फर्ज है उमरा, ना ना जावे। इन्हां लोगों का पता की हिसाब। मैं कई बार मिसाल दी थी, वेखो रमजान आंदा ना, रमजान ये बीबियां दा हिसाब है, सारा साल नमाज फर्ज नहीं पढ़दियां, दुआ करो अल्लाह तौफीक दे। सारा साल फर्ज नमाज नहीं पढ़नी, तो रोज़ियां दा महीना है, दरवाजा कुटदियां, आ तस्बीह नमाज पढ़न जाना ही, दरवाजे कुट। उन्हें आखी दे फलाने घर तस्बीह नमाज होंदी भी, आ चलिए। एक दूजे नूं घर चों आवाज़ां मार के लियाउंदे ने। बंदा पूछे भी तस्बीह नमाज फर्ज है? उनकी हदीस तो क्या जरा है बात की बात, लेकिन मैं बात कर रहा दरवाजे कुट के घरों बुलांदियां ने। हालांकि ये औरतां ने जिन्हां पूरा साल कभी फर्ज नमाज नहीं पढ़ी, पूरा साल फर्ज नमाज के करीब तक नहीं गई, नफल वास्ते कुंडे खड़कांदियां ने। यार रोजे लंघ है, मैं हुण तो नहीं बुआ खड़काया, आ नहीं पेशी की पहाड़ा भी है, तो डीगर की पहाड़ा भी है। भी बंदा पूछे फर्ज पढ़नी नहीं तो नफल नूं जनाब में जफा लाया, और अखे जी उहदे नाल जावन वाला कोई नहीं आ उमरे ते मोड़ वो किसी छोर नाल उहदी मासी बना दी, किसी दी फुफी बना दी, तो उहदे नाल ही गल वो गैर मारन नाल 21 दे धक्के खा के आखे मैं उमरा कर आई है, मैं बड़ियां सवार दियां पंडा बन लिया, लै आ तू उमरा करदी फिरनी है। और सहाबी दी बीवी कल्ली हज ते नहीं जा सकती, तेरी बीवी उमरे ते जाए कल्ली, किसी गैर बना किस तरह हो सकते? ये आंदे ने साडे लई तां दीन ही कोई होर है। साडे लोगों से बड़ी गिराह नाल गाल गुजरदी, उन्होंने लोग बुरा महसूस करते। मैं जुमे च कह रहा था, नबी पाक ने फरमाया वल कूबा, ढोल दा वजाना हराम है, तूती वाजे वजाना हराम है। जिहड़ी शै नूं सरकार ने हराम दिता उनकी कमाई भी हराम है। नबी पाक ने फरमाया समनुल क़ल्बी हराम, कुत्ते दी कमाई हराम है। तुहाडे हले तो नहीं पता, साडे इधर पाक पता लोग कुत्ते बेचते हैं, एडे एडे बूली कुत्ते, एडे एडे कुत्ते का मुंह एडा ते आपदा हुंदा एडा मुंह, सारा कुछ उन्होंने खुआंदा, आप कभी गंजर खाता ही कुछ नहीं। वो कुत्ते का मुंह एडा कीता ते अपना चूसिया एडा। नबी पाक ने फरमाया ला तदखुलुल मलाइका, ओ कुत्तियां दी कमाई खांदे हो ना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिस चीज को हराम दिता उनकी कमाई भी हराम है, तूती बाजे की कमाई हराम। अच्छा दाढ़ी मुनाना हलाल है कि हराम? चलो दसो, तुसी फतवा दो, तुसी दाढ़ी मुनाना हलाल है कि हराम? फतवा दो, मैं नहीं देंदा, तुसी दियो खबर की है। ते दाढ़ी मुनान की जिहड़ी कमाई फिर वो हलाल है कि हराम है? इत्थे साडे पता क्या लै मौलवी तनाइयां की कमाई भी लै दे गया। उस आख्या वेखो तूती वाजे वाले की रोजी लगी हुई है, तो मौलवी तो आंदा वो भी हराम है। भी रोजी लगी को हलाल कमाओ, हराम कमाना तुसी। और शराब बेचते ने वो कोई नहीं मेहनत करते, शराब बनाने तो मेहनत नहीं लगती। डुक डुकी वाले की भी कमाई है हराम है, गरीब बंदे की रोजी लगी हुई है। भी रोजी हलाल की कमाई क्यों हराम खांदा है? ये भी हराम है ना। ते सूर हलाल है कि हराम है?
تنوں آکھو بھی کھاندا پہ 4 بوٹیاں چیک کر بڑیاں روسٹ کیتیاں ہوئی اس کا دور پر لے جا یہ تو حرام ہے میں اس حرام دا بڑا تینوں پتہ لگ گیا اے بھی حرام ہے او بھی حرام ہے او حرام تے بڑا کھاندے ہو امام کائنات محمد الرسول اللہ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تسافر المرأة الا ما زوج او ذی محرم نبی پاک نے فرمایا کوئی عورت کلی سفر نہ کرے ادا محرم نال ہونا چاہیے دے امام کائنات نے فرمایا پردہ اتنا ضروری ہے اور میں آخری بات درج کراں دسو ابو داؤد کتاب الجہاد دی بات ہے جنہاں نے پردہ کیتا ہے سرکار مدینہ کو پردہ کیتے ایتھے دا پردے دا معیار اپنا ہے پردے دی وجہ اپنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ آئی ہے انہیں بڑا سوڑا پردہ کیتا ہے پردہ کدے کولو کیتا امام کائنات کولو پردہ کیتا ہے سرکار دو عالم کولو پردہ کیتا ہے دو جہانہ دے سردار کولو پردہ کیتا ہے کائنات دے معلم کولو پردہ کیتا ہے کائنات دے روحانی باپ کولو پردہ کیتا ہے سرکار مدینہ کولو نے پردہ کیتا ہے نا تے روڑا کی ان دا پتر شہید ہو گیا تے پوچھنا ہی بھی سرکار میرا پتر کیویں جوان مردی نہ لڑیا شہید ہویا ہے نہیں تے اتھے تک کسی دا بال موٹر سائیکل وچ وج پوے تو دا دوپٹہ کدائیں تو اس پٹدی ہونا میرے بال نو پھر کی ہو گیا ان دا بیٹا شہید ہویا تے ایڈا سونا پردہ کر کے آئی ہے شابیاں دی بی بی تیرا پتر شہید ہو گیا تو بڑا سونا پردہ کیتا ہے کنے کولو کیتا ہے نبی خواب تے پاکستان ہے مولویاں صاحبہ تو پردہ ہی کوئی نہیں یہ ساڑیاں چھوڑیاں دا استاد ہویا نبی پاک کولو پردہ یہ حاجی صاحب پرانے بیلی نے نند کولو بھی پردہ کوئی اگو ساڑے مقتدی ہو جائے ہوندے نا جنہ دی تربیت ہی کوئی نہیں ہوئی ساڑے رنگا مولوی دروازہ کھڑکاوے تے پتہ کیا مولوی جی اگا آجو دھوڑا اپنا ہی گھارے دھوڑے کول کا دا پردہ ہے میں کو عقل دی گولی لے اپنی عقل دا علاج کرا مولوی کولو کیوں نہیں پردہ بھائی حاجی کولو پردہ کیوں نہیں ہے تو مڑ پیرا صاحبہ کولو تو کری دا ہی نہیں کیونکہ نہ مڑو تے پچھاننا کیویں بھی آئے مریدنی آئے مرید پتہ نہیں کودے جنہ والے پاس نے ٹور پہ جنت دا ٹکٹ تو انہاں دے کول ہویا انہاں دے کول تو پردہ ہی کوئی تو اڈا نہیں مینوں پتا ساڈا راوی دا علاقہ ہے اوتھے تے جڑا پیر صاحب آ جاون تے جوان چھوڑیاں لتاں بھی گھٹدیاں ہوندیاں میں کہ پیر ہے کہ خندیر ہے نو لتر مارو جڑا جوان لڑکیاں کولو لتاں گھٹا رہے ہیں امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے نبی پاک نے ایسا ہوا الذی نفس محمد بیدیہ سرکار نے ایسا مینوں اللہ دی قسم بلکہ مومنہ دی ماں دیاں نے کہ مینوں اللہ دی قسم ہے کہ میں اج تک نہیں ویکھیا کہ سرکار مدینہ نے کسی عورت نوں انج ٹچ بھی کیتا ہوئے میں جس نبی دا کلمہ پڑھیا ہے اس نبی نے اج تک کسی عورت نوں ٹچ نہیں کیتا اے کیڑا آیا ہے کہ جڑا عورتاں کولوں لتاں کٹا رہا کہ میں سرکار دے منن والا تینوں میں کس طرح جنہ کلمہ میں پڑھیا انہیں عورت نو ٹچ دی کیتا یہ تو دور ہی ٹچ دا ٹچا ٹچ بھی ہوں دی یہ تو کیڑی پردے دی بات کر دے ہو ہاتھ جڑے دم دم کرنے والے مولوی ہوں دے نے انہاں دے کول بھی پردہ کرنا میں ویندا رہا تساں تو پتہ نہیں انہیں ویکھیا کہ نہیں نکیا ہوندے اسی ویندے مولوی کول جانا سوانی نے اسا آکھیا جی مولوی جی سر وچ پیڑ بڑی پی ہوندی مولوی متھا پھاڑ کے بیٹھ جاندا این کری جاندا کھرے کیڑا دم کردا پھر میں کہ مولوی جی یہ کیڑا دم میں پرائی سوانی ہے تو توں دا متھا پھتی بیٹھا خیر ہی دے او خدا دے بندے نبی پاک نے فرمایا سورۃ الفاتحہ شفاء کل سقم سورۃ الفاتحہ شفاء کل سم نبی پاک نے سورۃ فاتحہ اتنی اینٹی بائیوٹک دوائی ہے ہر مرض دا علاج ہے سورۃ فاتحہ یقین نال پڑھ ہر مرض دا علاج ہے نبی پاک نے فرمایا زہر دا علاج ہے اینٹی بائیوٹک دوائی ہے اور سورۃ فاتحہ پڑھنا تیرا کم ہے یقین دے نال شفا دینا میرا اللہ دا کم ہے اور سورۃ فاتحہ اثر رکھ دیے بغیر ہاتھ لان تو اثر کر دی انہاں کول کھڑے کیڑے گلاں نے انہاں کول تو یہ تو گئی جن دے پورے سر نوں پیڑ آئی انہاں مولوی نے متھا پھڑیا تے جے اس آکھیا مولوی جی ادھا سر چریندا پیا نال میں نا یہ دعا کیتی کرو یہ دعا کیتی کرو جڑیاں میریاں اے بہنا ہیں نا بہنا اپنی بہنا نے کوئی ماما نے تے انہاں نوں اللہ شفا دے اے شودیاں کدیں بیمار ہی نہ ہو کیونکہ انہاں نوں 2 مرض تے 24 گھنٹے رہندے نے دوئیں برا بیچارے باہروں آ گئے تھکے اٹھے اگو منجا ملی پی ایک نے پٹا بنیا ہویا تجھی منج لمے دے پہ اے شودا اندر وڑے ہیں تے سگنل سارے ڈاؤن ہو گیا ہونا اللہ جانے انہوں کی ہویا تے نیڑے ہو گئے اس پوچھا خیر رہی
اس آخیا کچھ نہ پوچھ پٹھے کھچیجے جاندے اچھو بندے تے پٹھے تے نال ہی کھچے گئے اس آخیا مڑ علاج مولوی کو دم کرائندی ہاں میں مولوی پٹھے پاندہ جا کے تو نیرو بیان دے ٹھیکے لوا مولوی کو دم کرنا پٹھیاں تو دوجی نو پوچھا اس آخیا تینوں کی ہویا اس آخیا کچھ نہ پوچھ ادھا سر چریت جی جاندے اس آخیا موڑ وہ بھی مولوی کو جا پڑی اس آخیا مولوی جی ادھا سر چریت دا اس آخیا بھی ایویں نہیں دم ہوندا آخیا اور کس طرح ہوندا ہے تو انج کر اے جدو سورج اندر باہر ہوئے ادو ہمیں اس ٹائم کری یہ دم بھی سورج اندر باہر والا بھی نبی پاک نے جڑے دم دسے نے جدو پڑھو ادو ہی اثر کرتے ہیں تواڈے کول کیڑے نے جڑے ٹائماں تے پکے نے یہ جی نیو خان دی گڈیاں نے لگیاں کھڑیاں فلانے ٹائم چلدی فلانے ٹائم چلدی وہ آ کے سورج اندر باہر ہوئے تو موڑا وہ چھو دی اس ٹائم وگ گئی وہ آ کے بھی سن ککڑے دی رسی لئی آویں ہن سن ککڑا ادے ہوندا کہ نہیں تواڈی ہن تو سن ککڑا لبدا ہی کوئی نہیں تو سن ککڑا انہاں نویں نوں تو پتہ ہی کوئی نہیں سن ککڑا ہے کہ بلا دا نام اس آخیا مولوی جی وہ سن ککڑا تو مڑ لدا ہی کوئی نہیں اس آخیا مڑ تو سات رنگیا داغا لئی آنے میں کہ تسی سانو پاگل سمجھدے ہو ایک رنگ تے تہاڈا دم نہیں چڑھدا ستاں دی چڑھدا ہے سات رنگیا داغا ایویں بندے نوں پاگل کر دے او چھودی سات رنگیا لے گئی ہن اس دم کیتا ہے تے آ جڑے ساڈے بیلی نے آندے نے یہ تے اللہ دا بڑا ولی بندہ ہوندا درود دم بڑا چلدا ہے میں یہ کیوں اللہ دا ولی ہو گیا بھائی اکھے جو دا پھوکا بڑا پہ چلدا ہے تے پھوک کیویں میری او سات رنگ والا داغا لے کے انہوں گانڈ دیندے نے تے ایک پھوک مڑ گانڈ دیتی مڑ دوئی پھوک مڑ گانڈ دیتی مڑ تری پھوک پھوکا شوکا مار کے نا اے جتھے پیڑ ہوندی اوتھے گنڈا رکھے بندہ پوچھے بھی گنڈا مٹھا مار دیاں نے جتھے کو مرضی رکھے تو دم کر دیتا اللہ اللہ خیر صلی اگلے نو پاگل بڑھان دے ہو اور میں کیا تو انہوں اللہ دا ولی سمجھے نسائی امام نسائی نے کیا کیا نبی پاک نے کیا کیا قرآن نے کیا کیا قرآن دا ومن سر النفاسات فی العقد جڑے گننا تے پھوکا مار دے رہنا کلو بچ جاؤ اور فرمایا من عقد عقدتن ثم نفذ فیہا فقد سہر ومن سہر فقد اسرقا سرکارہ نے جنہیں گنڈ دے کے پھوک ماری انہیں جادو کیتا ہے جنہیں جادو کیتا ہے انہیں شرک کیتا ہے جنہیں شرک کیتا ہے تو انہوں ولایت دا سرٹیفکیٹ عطا کرنا ہے وہ جنہیں گانڈ دے کے بھوک مار کے شرک کیتے اللہ دا نیک بندہ ہے میں انہوں لتران دی کمی ہے نیک کو نہیں جڑا گنڈا تے بھوکا مارے انہاں کو دام چوپ کر کے کار جڑا کرنے سورت فاتحہ پڑھ کوئی روڑا نہیں قرآن دی آیت پڑھ کوئی روڑا نہیں تو سا کھڑے کھڑے دام رکھے ہوئے امام بہت ہی بے پردگی ہے نا لوگاں پیدا کی آج جڑے دام کرنا لے امام کائنات محمد رسول اللہ میری تگے اینڈ ہوئی بھی تو ماشاءاللہ مقرر شیری بیا واضح خوشلان حضرت حافظ بنیامین عابد صاحب تشریف لے انہاں دا جاندار خطاب ہوئے گا میں تو رب لو ویسے ہی ان گلے دا جو مسئلہ تے میں تو مڑ دو چار گلاں کوشش کیتیاں نے ہو سکتا ہے میری گناہگار دی کو گل سمجھ آئی ہوئے تو آخری بات کراں گا اور بات بند کر دیں گا میں عرض کر رہا سا کہ بے پردگی انہیں لوکاں بہت ہی کیتی ساڑھے گھر جان دیں نا جی اے کون ہے وہ میرا کلاس فیلو نو نوی نوی سمجھ آئی انہاں دے کار بڑے پرانے پیر ہوندے انہیں ایک دن آکھے انہیں آکھے شاہ جی او دے باہر جاؤ اندر بڑھن دی لوڑ کوئی ان دی اکھاں تاڑے لگ گئی اسا کہ آج تک بولے نہیں تھے میں نو کہنا باہر جاؤ انہیں ابھی جدوں اسی جاننے ہیں تسی سانو آپ دے گھر باندھے جے تسی ساڑھے گھر آ باندھے جے بھی تو اڈیاں کو بہتیاں ماسن پاک باز لڑکیاں نے ساڑیاں جوانہ کڑیاں جے آگے باندھے جے سانو بھی اتھے بایا کرو جدو اسی جائیں ساڑی وری تاں جنہوں نکر تے بہ جاؤ تیری اجے واری نہیں آئی وہاں کہندہ کی سسٹم ہے لو جو اس تو بعد آج جنہوں پیر ہوری روس گیا بھی انہاں سانو اندر نہیں باڑے انہاں مطلب ساڑیاں جوان بیٹیاں کو آ کے بیٹھو تے پھر اسی ٹھیک ہو گئے تے جے مہمان نوازی اندہ نام اور سانو بھی اپنی جوان بیٹیاں کو اندر جا کے بایا کرو نا اتھے جتے سادے کو لا کے بین جو پلنگا تے سادی کے سانو بھی اتھے بایا کرو جے مہمان نوازی دا اصول ہے کردار ہے اتنے سارا سسٹم پھر دسو نا بے پردگی کنے پیدا کیتی ہے میں عرض کر رہے ہیں جنہوں تسی نیک آندے ہو من اخذ اخدتن ثم نفذ فیہا فقد سہرا ومن سہرا فقد اسرقا اور میں عرض کر رہا کہ قرآن نے دسیا کہ عورت کرو نکلے تو کیویں نکلے نمبر 1 ہاتھ چھپا کے نکلے نمبر 2 چہرہ چھپا کے نکلے نمبر 3 پیر چھپا کے نکلے نمبر 4 لا تسافر المرء الا ما زوج او ذی محرم کسے محرم نو نہ لے کے نکلے کلی نہ نکلے
نکلے۔ نمبر 4 امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلی نہ جائے، چاہے حج کرن کیوں نہ جائے، اللہ دے کر کیوں نہ جائے، کلی سفر نہ کرے۔ پاؤں سیابی دی بی بی ہوئی تے اتھے دے باجی پردے والی گل ہی کوئی نہیں، پنڈاں چ تے پردہ ہے ہی کوئی نہیں، اتھے تے نہ اینوں کو لوگ گناہ سمجھدے نہ کوئی لوگ سمجھدے نے بھی اے بھی کوئی شریعت ہے۔ قرآن دے اندر کتنی آیتاں ہیں پردے دے بارے، یہ تو تسی ویکھو نا۔ مینوں یاد گل ایک آئی، آخری بات، استاد محترم فضیلت الشیخ شیخ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑ رحمت نازل فرمائے۔ وہ شرک پور آئے، بات کر رہے ہیں کہ جنہ لوگوں نے پتہ ہے کہ دین ہے کیا۔ ہن ساڈے رنگے تو واگ جاونا سی تے ایڈے تقوی والے میاں ہاں کوئی نہیں، سانو تو اگلے گھر لے ہاں مولوی جی چھوڑیاں نے پیار دے وے تے اسی اگے تیار کھڑے انہیں لے لو پیار، صحیح گل ہے۔ ساڈے تے ایڈا تقوی کوئی نہیں، میں تو انہاں دی گل کردا پیا۔ وہ شرک پور انہاں دے واہ رشتہ دار سی، ہن تو اللہ دے ولی بندے سی، صاحب تقوی آدمی حافظ صاحب۔ وہ ساریاں آکھن بھی اسی بابا جی کو پیار لینا ہے، ساریاں آکھن اسی بابا جی کو پیار لینا، نیک بندے سن، عقیدت سی نا انہاں دی۔ تے بابا جی نے قرآن دی آیت پڑھی کہ قرآن آندا کل المؤمنین یغضوا من ابصارہم، قرآن آندا کہ غیر محرم نو تکنا جائز، مرد اپنی نگاہ تھلے اچانک نظر دی اجازت، تے ویسے عورت نو تکنا جائز۔ وہ آندا بھی جدو قرآن کہہ رہے ہیں عورت نو تکنا جائز نہیں تے تسی ہاتھ لوان نو پھر دیاں جڑی شے نو تک نہیں بندہ سکدا انہوں ہاتھ کیویں لا سکدے؟ کوئی بات سمجھ شریف چ آئی؟ انہوں آندے نے پردہ۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔